مولانا محمد وآله عدده بعدد ما في علمك صلاة وسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام المتقين رضيت بالله ربا وبال اسلام دينا ما شاء الله وبمحمد صلى الله عليه وسلم رسولا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان الله بسم الله الرحمن الرحيم قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد قد جاءكم من الله نور وكتاب سبحان الله آمنت بالله صدق الله مولانا العظيم سبحان الله قال رسول الله صلى الله عليه وسلم من أحبني كان معي في الجنة أما بعد إن الله وملائكته يصلون على النبيين يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما حضرت قبلہ شیخ القرآن والحدیث استاد العلماء شیخ الاسلام علامہ فضل سبحان صاحب دامت برکاتہ اور دی حلقہ روح رمضان زلندہ نور او دا دی عظیم اداری بانی و محتمم شیخ القرآن والحدیث عزت مآب علی جناب حضرت قبلہ علامہ فرد جمیل صاحب دامت برکاتہم و فیوزہم پگڑ شکر کی لریو نزدین آغلی دڑیر عزت و دڑیر احترام لائق مشایخ اعظام معزز علماء کرام او دلری و دلیزینا راغلی درنو ملمنو دربیو الاول شریف بحوال باندی دا قید و جیحان نبی پاک صاحب الاولاد احمد مجتبی محمد مصطفی
sallallahu alayhi wa sallam wa mahabban ma jarahiru dranu bil manu. Allah jalla jalaluhu zamungo ustasu di mahabbat ta dawam o hameshwa le wa ki. Hazrat qibla se jo khwahish te bulki da hui hukm de وجوں کے دونوں کام نہیں سار کرے نا آواز کی دھن والے ڈھیر زیاد تھے انسان سر محبت نفرت کی منخو کو محبت کو منخو داوئی چاہ قید جہان اللہ نے تمام صفات مرکز کر بولے دے کم خوش آلے جگہ پہ حضور تمانی دی کہ کمالات دی کہ موجزات دی کہ حسن دی زویم د مدینی منورې د جانان دربار د یو صحابي راځي محبوبا مولا کریم جل جلاله د تمام کائنات نوړان شیشې پیدا کړلې سی پیدا کری دی آقا مولا د مدینی منور جانان و تو فرمائل یا جابی ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کمل نوری مولا کریم جل جلالہ دا تمام کائنات نوڑا نے ستاد دی محبوب نور پیدا کرے دے لم یکن فی ذالک الوقت لوہم ولا قلم ولا شمس ولا قمر ولا جن ولا انس ولا جنت ولا نار مولا کریم جل جلالہ آگے وقت کی لوح و قلم نے بھی پیدا کری چھے لوح و قلم میں پیدا کر نو اولی دا حضور پہ ذکر خیستہ کر سبحان اللہ چھے نور اس کو میں پیدا کر نہ نور اس کو میں اللہ حسن مخل ناقید یہاں جناب محمد الرسول اللہ ذات مبارک پیدا کر جنتن اللہ پیدا کر تو جنتن خائص اللہ نے پیدا کرے دے انسان اللہ پیدا کر انسانان دا حسن نفارا اللہ جل جلالہ اول سرور کون انسان مبارک نور پیدا کرے سبحان اللہ کائنات کا پلس خبر حسن میں لاؤ دے تو دا غیر لس و خبر تو دا حضور نہ حسن میں لاؤ دے سبحان اللہ کم کیا دا قید جہان ذکر کی گی کم وقت دا قید جہان تذکرہ روانہ دا پا جس مکہ کش کڑپ شتا تتا کام مکہ کش کڑپ کی گی پس مکہ بانی کش کڑپ کی گی میلا شتاو میلا نشتا حضور ذکر شتاو دو حضور ذکر نشتا پا خبر کوئی گی دعا شتاو دعا نشتا جنازہ شتاو جنازہ نشتا خیرہ شتاو خیرہ نشتا دا کش کڑپ پس مکہ شتا بر اس کش کڑپ نشتا سبحان اللہ پس مانو لکے تول دا حضور ذکر روان سبحان اللہ ولی دو وقتونو خائصم سوارے کھونین دے دفلونو خائصم سوارے کھونین دے دا ایمانونو خائصم سوارے کھونین دے چکرہ دزوین چی گل خیستہ دے نتبہ دا گل کا کونہ دی کتبہ کتاب لوزی دا جواب مکرہ کے لیا مکرہ آواز آ رہے گل کا گولا بردی تو باول گل گولی اور جدہ دے جو گل نہ خوشبو کی نہیں نتبہ دا کتاب پاڑ آرے کنتبہ گل گولی
گل بنتی ہے اس جی گل شاہی دلے دے اور چھاوی کرے دے نو دا گل سلامی لکھو یا مولانا جی یا نشاتو مچائی رہ جی دا گنگٹ خود سر دا گل سر تعلق نشتے دے سبحان اللہ دا گنگٹ خود سر دا گل سر تعلق نشتے دے چھے دا گل خوشبو لرادی یا با بہراوی اور یا با نشاتو مچائی رہ جی بلا تیمی چھے دا سروار کرو دے دا بات ترانی یا با صدیق یا بردی ہو یا با بلاوی یا با صدیق کی اکبر رضی اللہ تعالیٰ حضوری اور یا با بلال بھی زیر صدارت زیر سایہ دبی مجلس شیخ المشایخ حضرت سیدنا حضرت قبلہ ولی ابن ولی مجاہد ابن مجاہد سیدنا الحاج حضرت قبلہ شمس الامین بابا جی سے نمانکی شریف تشریف فرما شہر نے دی مبارک وقتی را گئی اللہ جل جلال ہو دی در اسطان آباد ہو لیے امین کے ہو آئے بس دو ٹکی نہ تکو دو ٹکی لما مقصد سے مہاجرین لگو گی اور دی مدرسی ماسر اڈے احسانات کی دبی ماسر اڈے کرم نوازے گی دو ٹکی نہ مانو ہو رہے بس دا مجالس شکئی دا دینی وانا خلق دے پا دے خلقو دا مدینی منوارے ہوا لگے لے گا او جدا کم خلقو چی میلا شریف نشتا پا دے دا طائف ہوا لگے لے گا پا دے دا مقیم والنمی دا ماحول ہوا لگے لے گا پا دو مہدا چیزان نا پا دا طائف اسی دن کے اندر جو رے کتدان نا طائف اسی دن کے جو رے لدایا ساتھ چکم کسر کسر کے دزیر ابن حارسہ پشان غلام ہو ناقے دو جہان بزاب قربان خلق مشتری ناقے دو جہان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا محبت دا پارا مدنی ماحول بتا دے مجھے پکے دو حلولو کی عصمت دے پکے دو حلولو کی ناقے دو جہان محبت دے اور شرافت دے اور بزرگی دا دبی رونو دا مدینی منوری ہوا لگی بلگا دا بدر میدان لے دری سوا دیار لصحاب اکرام دا مدینی منوری دا جانا سر روان دی مان اللہ ساتھ ابن ابی وقاس رضی اللہ تعالیٰ رو دا مدینی منوری جانا دران از دی شلو محبوبا حضور فرمائے سیدی سعادہ وی محبوبا تلیسا و دیار لسرائی و زمائی و معشوم رو دی آنگا دے پٹ پٹ دے بدر میدان تارا روان لے و محبوبا ویم دا تذکر چی دیر مروی کے دے دیر ور پوٹے دے وی سوک دے آنگا دے عمیر نامی دے زمارور دے تائیدار حرم کی نظر کا آواز رکھے او میرا آغا پیو منڈ حضور لڑا گے لبے کیا رسول اللہ نسلو اکرنین تائیدار حرم پہ دربار رسالت کی ادھر دو توجہ بغاڑا جی او میرا چرت جی ویزم دے میدان تو زم وی بچے تڑیر ورکو جنی وی محبوب زمہ عمر تمہو رہا لما محبت تو گورا کتا صحابوں نے یو قدم رستو پاتشے امان تو بیا یو خبر زدہ صحابوں سے یو شان روان امان خود دی وجہ نپٹ لو جماوی محبوب گر رہی وہ قریب دے چلتا لانا میں واپس نکی محبوب زدہ بدر میدان جزم عقائد و جان و توفر من قدر معشومی وی محبوب اپا عمر معشومی کو عشق میں دوانی طرف سے ملے دے اور محبوبا خیر دے ستا سو دے قصہ لئی دے پارا ما دے خبر رول لپا کبر ور ولا سات ابن ابی وقاس پا بیانی رول دے مشک رسوانی ونار دے وی ما دے
کم صحابی نے متوجہ ہے آواز رانے لے سعد رضی اللہ تعالیٰ عنہ کم صحابی نے لگے سر تعرف تو لگ دقو خود پا میدان کی حضور تو اترے دل وے محبوبہ کم ما تے اجازت بھی دقو یو جن کی بچر تستا ہم یو قدم دی مڑان دی شرے نن بزوڑان دی متاسو برا پسیئے سبحان اللہ حضور مبارک کے اوپر میں محبوب عطا سما پسی شاہ تو اترے گئے اور زنگن دا بہت پا میدان کے دا اپن سینہ کو چھے دا سرور کونین پا طرف سنا خشی راہی زگورم چھے دا مادا سینہ سبر خشی رن ستاسو دا ذات نتا بھائی آئے اللہ اوہ دا محبت رانا ہے زنگن دا اپن زیگار گورم چھے دا سرور کونین تاجدار حرم پا محبت کے دا نصور گزار نو برداشت کئی تاجدار حرم شاہ تو اترے دو سعد رضی اللہ تعالیٰ روڑا لے اترے دو دمدینی منور جانان تا سعد رضی اللہ تعالیٰ رو عرض کئی یا رسول اللہ مال غشے یو یو را کوئیم دمدینی منور جانان سرد ریس و غشی پلاس مبارک کی نیولی دی یو یو غش سعد رضی اللہ تعالیٰ رول اور کئی او دیو یو غش سرد سعد رضی اللہ تعالیٰ عنہ تو حضور فرمائے سعدہ زمان و روپلا نتان لگے شاہ سعدہ زمان و روپلا نتان لگے شاہ اور عقائد و جہان شاہ تو بلا دے یو یو غشے والور کی سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ویزو تم رو پختا ورے کی دو احد پا میدان کی دریس و کرتا قیم و جہان داٹے کیا بات ہے دے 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 چھے سعادہ لما مور اپلا لطان ہمگی شاہ سعاد رضی اللہ تعالیٰ رہولے کی کل اور چھے نجور کھو چھے سعاد دی مالا پا پرزول رشی یو بل سلدوار اللہ پنجی بری نوکی دیو کی ستاب تو خطم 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 رسول شی دے بستو مخنیویوں کی ہاں پا دیکھیں میں سو فرق راوئی پا دیکھیں میں سو کمی راشی ہاں دوارا رونا خیر پا خیر گوارا یلی او سینی دیو بل سرمی لوکے جناب محمد الرسول اللہ خندی صحابہ اکرام اشتی یا رسول اللہ دا بدر میدان دے ہوا او صحابہ اکرام ولادی انندی رسک اور تاسو خندل وے صحابوں دین خوش آلائی نمو خندل چکل دے یو بے سر سینے ملاو کے اور یو بے سر پپنجو کے پنجے ملاو کے دے دی دی پشتے جبریل علیہ السلام دے صدرت المنتحہ لراغے دے صدرت المنتحہ لراغے عمیر سعاد تو اس سعادہ کدہ خودیں او دا خدای دا محبوب دا محبت دا خاطر راغلے ما تا زان رو گردو ما تا زان رو گردو صحاب رضی اللہ تعالیٰ نو اگر کوٹی رو تا زان پر میدان کی رو گردو لو دا حضور السلام خاطر پر بانے گرانو وے صحابت کلن دی را تا زان رو گردو دا احسان دا دی تربر گئی رکم زنان دا حضور نا پاتے کے گم باباوی خدای سشو آزا خوی خوی خلق پا ظاہر و پا باطن سپین سپین زنگ خلق اس خندہ میں دنی خلق و سرنشی جڑوی میں حق دنی دنی خلق عقائد و جہان آئیدار حرم چی دا منظر بولی دا دا احد میدان دو حالشن انزد درے دیار لزبر درست و صحابہ کرامی غورے گولنو اتو صحابو سرکوری دی پینزہ دا بار درے سوا چاہ سر دا کجوری سانگ دا چاہ سر چکا دا چاہ سر لرگے دے
تشمیر اقای رجحان مخواد کی ولادی خدایو خبر تبزان اس کی دانے کا سخت سڑے ہو گئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چدا منظر بولی دا خیمی پتر احبان نالا علی مرتضی رضی اللہ تعالیٰ رو فرمائی چیز خیمی تو رسیدم ماد سروری تو نے جڑا بہر گھرے گا چی محمد رسول اللہ پسیدہ بانے پروٹے اوے فرمائل مولا ماسر صحابہ تشلا سرا گئی مولا کریم بہر اولے گلا محبوبہ چھ غم ہو نکی دریز و دیال لستارا اس کی دیو دریز و ملائک بد آسمان نزد ہو لے گم او مغشان اشتا چھ در بدر میدان در مدینی منور جانان گٹلو سروری تولین میدان گٹلو پاکی دیان صحابہ اکرام دا مدینی منوری دا جانان شہیدان شل سو صحابہ آواز آنے دیان صحابہ شہیدان شل ایدیو یو شہید کتول عقید و جہان ورزی ایدیو یو شہید کتول عقید و جہان ورزی آخرہ کے جراغے آغا معصومی اولی دو آغا معصومی اولی دو عمر ابن ابی وقاص چرو اللہ غیب پغیب پر گئے ہو دا قدر پمند میدان کے خورسی نبروں کے شہید شبے دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہر صحابی غم برداشت کرے دے شہادت برداشت کرے دے جناب محمد رسول اللہ چکل دی معصوم بچی در آگئے او دے دا بدر میدان کی شہید دوری دو محمد رسول اللہ و دنگی ناستا اللہ حضور پر غیب کر آواف اس کا سرور کونے دنیاز بھی دستوں کو نوخ کلا رہی کم صحابی رج حضور تی محبوب خیر دے خیر دے حضور فرمائے مانا لشان پسیر شئی صحابہ مانا لشان اخوا شئی مانا لشان اخوا شئی او دا معصوم میں بار بار پڑی اپنی سینے پوری دیو مانا اخوا شئی لگا نازتی پیشوا قیدو جہان اکر من صحابوں راغن شہید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا خودی معصوم سردیر محمد کا حضور فرمائن یوازی زنادن مار رب سر محمد کرے گے لچی کلتن آلم آدھے ماں پا غیر کی روچت کا داسمان ملائک دا سلام اے نوائی ہاں بلال لو کو جو صدیق کے اکبر کا ہوگا سبحان اللہ داخل مانو چی تاسو طول پہ حضور ہوئے لیے لیکن زمون محبت چی طول زندگی محمد راجع مکھے دا طول زندگی عبادت راجع مکھے ستا دا طول زندگی عنی زنی جہاد حج و رجو مند و زکاة راجع مکھے او دا سرور کونے تو محبت کی اڑا دیکھیں تو اگ یوی سجدی تا نشی رسے دے
چې دا آمینې بي بي په غېږ کې پړوم به شپه ستا دپاره رب ته لګولې. سبحان الله. لیکن پاکستانی میدان محشر کے بے الہ العالمین تل گئی تاجدار حرم فرمائی جمع انداز موجود آوی آواز محبت رانا اسمان اللہ جمع انداز موجود آوی عدم علیہ السلام نراوانا ترائی سال سلام پورے یو لاکھ سلیلی زیادہ پیغمبران چے میدان محشر نرا دی اگر پا نفسی نفسی را دیو تو پا امتی امتی را دیو محبوب دا محبت یو سے کرتا لرزی سبحان اللہ زما بس تو محبت چیزی دا حضور سرکم سے محبت خود حضور دے دنو سرا محبت خود سرور کونے دے دنو سرا ہاں توجہ ہے محبت خود سرور کونے دے دنو سرا کسی لگ مخیط راشی دے دماغ تک کنی دو شارے توجہ بغوارم جی خبر سڑیا رانا نہ تکلیف ملو تکلیف دے دل اجر سلام فکر شروع خبر پوچھ بھی جی اس مجلس خراب ہے دوں لڑا لے ماتے مولانا سے پر دا وہ بجی روز کی میں تا دیر تکلیف میں لو شر او خبا خدا رحم ملا کہ تا کو نہ کو خرو کے ولا کرے قدرت کا نے دی بد خدا دا پارا میں سر پیڑے میں اللہ دین کو تا سنے کان کمی نو ائے دسے مبارک دی اجازت باندھ لی داخل کافی وقت شو انتظار کئی